جی رب جلیل فرمایا جبرائیل زمین تے ویکھنا جائیداد دین والا بھی میں زمین دین والا بھی میں روپیہ تے پیسہ دین والا بھی میں خود میرا اللہ خالق کے کائنات قرآن دے اندر اعلان فرما رہا میرا اللہ فرما رہا وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ والارض زمین دا مالک بھی اللہ ہے آسمان دا مالک بھی ذرا اچھی وانل بول دے وہ زمین دا مالک کون آسمان دا مالک کون اللہ لیل و نہار دا مالک بھی اللہ ہے یمین و یسار دا مالک بھی اللہ ہے ہر پستی و ہر بلندی دا مالک اللہ ہے میرا اللہ خود قرآن دے اندر اعلان فرما رہا ہے یخلق ما یشاء اللہ جنوں چاہے جناب والا جو کچھ چاہے دے دے میرا اللہ اعلان فرما رہا ہے یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور فرما رہا میں جنوں چاہواں بیٹیاں دے دیواں جنوں چاہواں جناب والا بیٹے دے دیواں میرا اللہ اعلان فرما رہا میں چاہواں تے بیٹیاں بھی دین والا میں بیٹے بھی دین والا میں جدو سوال کیتا گیا ہے میرے نبی پاک سرکار دو عالم تشریف فرمانے حضرت جبرائیل آ گئے فرمایا سنیا تیرے کولو سوال پہ کر دینے مال نو کتھے خرچ کریے اے جبرائیل مال نو کتھے خرچ کرنا چاہیے ہے حضرت جبرائیل قرآن دی آیت لے کے آئے دوسرا سپارہ آئے اللہ اعلان فرما رہا یسألونک ماذا ينفقون اللہ نو سوال کتنا پسند آیا ہے اللہ نے اس صحابی دے سوال نو قرآن دا حصہ بنا چھوڑے آئے فرمایا سونیا مال دین والا میں لیکن پوچھ دے تیرے کول پہلے یا اللہ میں کی کراں فرمایا سونیا قل اپنے لب کھول تے ذرا مٹھا مٹھا بول اے سونیا کدے تو بولے کدے میں بولا کدے میں بولا کدے تو بولے ساڑھے دواں دی اکو زبان ہوئے یا اللہ کی بولا فرمایا سونیا بول قل ما انفقتم من خیر فللوالدین فرمایا لوگو اگر مال نو خرچ کرنا چاہندے ہو اپنے والدین تے مال نو خرچ کرو سبحان اللہ سبحان اللہ والدین تے کتے خرچ کرو والدین تے اے نہیں فرمایا جناب فلاں کوٹھی تے مال نو خرچ کرو فلاں جگہ تے مال نو خرچ کرو اللہ فرما رہے ہیں والدین تے مال نو خرچ کرو آ سجنا توجہ چاہواں گا دوستان محترم اے والدین دیاں شانہ کون جناب بیان کر سکتا ہے جنہ دے بارے میرا رب قرآن دے اندر اعلان فرما رہے ہیں اللہ کہہ رہے ہیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا اللہ فرما رہا عبادت صرف اور صرف میری کرنی ہے یا اللہ دوسرا حکم کیڑا ہے میرا رب اعلان فرما رہا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرما رہا والدین دے نال حسن سلوک کرنا ہے یا اللہ کیویں حسن سلوک کرنا ہے میرا اللہ اعلان فرما رہا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنہرہما وقل لهما قولا کریما سبحان اللہ اللہ فرما رہا والدین دے نال ایویں حسن سلوک کرنا ہے جناب اف بھی نہیں کہنا ہے چھڑکنا بھی نہیں ہے اللہ کہہ رہا جناب انہاں واسطے دعا کرنی ہے مولا
اللہ جویں میرے نال محبت کر دے رہے نے میرے نال رحمت والا معاملہ کر دے رہے نے اے سونے ربا تمہیں انہاں تے مہربان ہو جا اج پوچھو نا جناب ملک بابر سلطانی صاحب دے کولو ملک اسد صاحب دے کولو جناب ملک صاحب خان صاحب دے کولو پوچھو نا او باپ نظر نہیں آ رہا محبت کرانا والا باپ جدو نظر نہیں آ رہا ہے اج سارے دوست آئے بیٹھے نے جناب برادری والے بیٹھے ہوئے نے چاچے مامے تائے بھی آئے بیٹھے نے بڑے دور و نزدیک تے جناب رشتہ دار بھی آئے بیٹھے نے لیکن او باپ نظر نہیں آ رہا ہے محبت کرانا والا باپ جدو نظر نہیں آ رہا انہاں دے دل وچ آواز نکل دی ہوے گی کہ آ دردا ہن دل میرے نو تے کر دے نظر نہیں آندا تے سونا پیارا باپ جو میرا اللہ اکبر یا رسول اللہ جناب انہاں دا والد نظر نہیں آ رہا محبت کرن والا باپ نظر نہیں آ رہا ہے یقیناً انہاں دے اکھاں وچوں اتھرو بھی رواں ہوندے ہون گے انہاں دیاں بہناں بھی روندیاں ہون گیاں لوگ کہندے نے یار کیوں روندے ہو اے اکو جواب دیندے ہون گے کہ دکھیے دی گل او لوکو دکھی آ جانے ہاں جی دکھیے دی گل او لوکو دکھیا جانے تے سکھیے نو کی خبراں موت جنا دے ماں پہ مارے تے او تک تک رون دے قبراں تے ماں باپ دے بارے جناب میاں صاحب فرماندے نے لوگوں کے بھائی بھائیاں دے در دے ونڈاں دے تے بھائی بھائیاں دیاں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں سبحان اللہ باپ اپنے بیٹے نال اللہ اکبر یا رسول اللہ باپ اپنے بیٹے نال بڑی محبت کردا ہے ماں اپنے پتر نال بڑی محبت کر دیئے او سجنا دوست کدے اوکھے ویلے کم نہیں آندے سجن اوکھے ویلے کم نہیں آندے نے برادری والے اوکھے ویلے کم نہیں آندے نے اے ماں اپنے پتر نال بڑی محبت کر دیئے باپ اپنے پتر نال بڑا پیار کردا ہے اس واسطے کہنا لگندا ہے لوکو سکھ پتراں دی ڈاڈی ہوندے تے کہہ گئے لوگ سیانے اے میوات نبیاں نے منگیا تے کر کر عذر بہانے ایک جنابے والا باپ بھی اپنے پتر نال بڑی محبت کردا ہے تے بیٹے بھی اپنے باپ نال بڑی محبت کردے نے لیکن دھیاں دا پیار جناب
جناب والا اکھاں انوکھا نظر آندا ہے اور پتراں دی زندگی تے گزر جاندی ہے لیکن دھیاں دی زندگی باپ تو بغیر نہیں گزر دیے سجنا میں پچھلے دنوں تے جناب ویڈیو ویکھیے ایک پولیس والے نے ایک بابے نو ادھی رات نو جناب گرفتار پکڑیا ہے تے بابے کولو پوچھیا پترا بابے دے کولو پوچھ دے پینے بابا اے دسنا تو کتھے جانا ہے بابے نے کیا فلاں علاقے دے اندر میرا پتر رہندا ہے انہوں فون کرو آ کے مینوں لے جاوے جدو پولیس والیاں نے فون کیتا ہے پتر نے جواب دیتا ہے ادھی رات ہو گئی ہے میں کیویں اپنے باپ نو لے کے آواں اس بابے نے کیا یار میرے پتر تے نہیں لین واسطے آئے نے میری بیٹی نو فون کرو جدو بیٹی نو فون کیتا گیا جناب پہلی بیل گئی ہے بیٹی نے فون اٹھایا ہے تے اگو جواب ملیا سی پولیس والے بول رہے ہیں تیرا بابا ساڈے کول ہے تھی نے نہ ایک گل کیتی ہے نہ دوسری گل کیتی ہے بیٹی کہندی ہے پولیس والے بھائیو میرے باپ نو اپنے کول رکھو میں ہنے تواڈے کول پہنچ جانی ہاں اے بے شک جناب والا بے شک انہاں دھیاں دے بارے میاں صاحب پکار اٹھے نے کہ لوگو ہائے دھیاں لئی پردے سوے بابلے تے پتراں لئی جاگیراں دکھ سکھ سہنا کچھ نہیں کہنا تے اے دھیاں دیاں تقدیراں اللہ اکبر کبیر آؤ ایک بیٹی دا تذکرہ تے کس بیٹی دا تذکرہ میں کرن لگیا اس بیٹی دا تذکرہ کرن لگیا جس بیٹی دے بارے میرے نبی نے فرمایا الفاطمہ تو بدعۃ منی اے لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جدو میرے تے تواڈے کملی والے مصطفیٰ سرکار دو عالم دا آخری وقت آیا ہے میرے نبی نے اپنی بیٹی نو بلایا ہے کان دے اندر کوئی گل کیتی ہے حضرت سیدہ کائنات فاطمہ الزہرا دی اکھاں وچ اتھرو آ گئے دوبارہ میرے نبی نے کول بلایا دوبارہ کان وچ کوئی گل کیتی ہے حضرت فاطمہ الزہرا مسکرا پیاں نے ام المؤمنین حضرت سیدہ عائشہ الصدیقہ نے بعد وچوں پوچھیا ہے اے بیٹی دس نہ ذرا نبی پاک سرکار دو عالم نے تیرے کن وچ کیڑی گل کیتی ہے حضرت سیدہ کائنات نے فرمایا امی جان نبی پاک میرے بابا جانی نے فرمایا ہے اے بیٹی میرا آخری وقت آ گیا ہے جدو میں سنیا تے میری اکھاں وچ اتھرو آ گئے فرمایا بیٹی پھر تو مسکرائی کیوں ہے حضرت سیدہ کائنات فاطمہ الزہرا نے فرمایا امی جان جدو دوسری دفعہ میرے نبی نے فرمایا میرے کن وچ گل کیتی ہے فرمایا بیٹی فاطمہ اہل بیت وچوں سب تو پہلے میرے نال تو ملاقات کریں گی میں مسکرا پیاں تے آؤ جدو حضرت سیدہ کائنات فاطمہ الزہرا دا آخری وقت آیا توجہ کرے ہو ذرا اپنے حسن تے حسین نو کپڑے پوا دیتے غسل دیوا دیتا کپڑے پوا دیتے جناب گھر دے برتن دھو دیتے نے تے گھر دے اندر جھاڑو پیاں لگاندیاں نے حضرت علی المرتضی آ گئے فرمایا اے فاطمہ تیری طبیعت خراب سی لیکن تو گھر دے کام پہ کر دیئے حضرت سیدہ کائنات فاطمہ الزہرا نے فرمایا علی رات خواب دے اندر میرے بابا جانی رحمت للعالمین نبی تشریف لے کے آئے سبحان اللہ خواب دے اندر کملی والے نبی تشریف لے کے آئے تے میں بابا جانی نو عرض کیتا ہے سونیا کوئی اپنے دھیاں نو ایویں چھوڑ کے جاندا ہے یا رسول اللہ کوئی اپنی بیٹیاں نو اس طرح چھوڑ کے جاندا ہے تے حضرت فاطمہ الزہرا بھی کہندی ہون گیاں کہ لگیاں والے او لوگ چپ نہیں کر دے تے توڑے دئیے لکھ دلا سے
سجن وچھوڑا ڈاڈا تے ہن جائیے کیڑے پاسے سبحان اللہ سبحان اللہ اکبر کبیرہ یا رسول اللہ 6 مہینے تک زندہ رہیاں لیکن کسے نے بھی حضرت سیدہ فاطمہ الزہرا نو مسکران دیا نہیں ویکھے آئے آپ نے فرمایا جتنے غماں دے پہاڑ میرے اتے گرے گرے نے اگر کسی پہاڑا تے گرنا تے جناب او بھی ریزہ ریزہ ہو جانا اے باپ دی محبت دے اندر ایک بیٹی دے جناب کمال دے الفاظ نے حضرت سیدہ کائنات فاطمہ الزہرا نے حضرت علی المرتضی دی گود فاطمہ الزہرا دا سر فرمایا اے علی میں ساری زندگی تیرے نال گزاریے میں نے اپنی بیوی سمجھ کے نہ صحیح مصطفیٰ دی بیٹی سمجھ کے معاف کر دینا اے علی کدے کوئی ایسا وقت آیا ہوئے تو میں نو بلایا ہوئے تے میں حاضر نہ ہو سکی ہوا اے علی تو کوئی کم کیا ہوئے تے میں نہ کر سکی ہوا اے علی میں نو معاف کر دینا حضرت علی المرتضی نے ہاتھاں وچ ہاتھ دے کے فرمایا فاطمہ تمہیں میں نو معاف کر دینا تو شہزادی رسول ہے میں نرم و گزاد بستر تے تینوں نہیں دے سکیا میں تینوں ریشم تے بستر تے نہیں دے سکیا اے فاطمہ کدے کوئی غلطی ہو گئی ہوئے تے میں نو معاف کر دینا ہے اے او فاطمہ الزہرا نے جنہ دے بارے لکھن والے نے لکھیا جناب والا ایک دفعہ حضرت علی المرتضی نے کہا سی کہ میں دوسری شادی کرنی ہے حضرت فاطمہ الزہرا نو پتہ چلے آئے حضرت امام حسن تے امام حسین دی انگلی پکڑ کے میرے نبی دی بارگاہ دے اندر آئیاں نے فرمایا بابا علی کہہ رہے ہیں میں دوسری شادی کرنی ہے میرے نبی نے منبر بچھایا اعلان کیتا ہے لوگوں ہر کسے نو 4 شادیاں دی اجازت ہے لیکن اے علی خیال کرنا جدوں تک میری بیٹی فاطمہ زندہ ہے تینوں دوسری شادی کرن دی اجازت سبحان اللہ ایک باپ دی محبت جناب اپنی بیٹی نالے ایک بیٹی دی محبت اپنے باپ نالے دو میں گلاں پہ کر دینے توجہ کرے ہو ذرا حضرت علی المرتضی نو فاطمہ الزہرا نے فرمایا علی میں نو بھول نہیں جانا میری قبر تے آندیاں جاندیاں رہنا ہے اے علی میرے حسن تے میرے حسین دا خیال کرنا ہے اے علی رات دے وقت میرا جنازہ اٹھانا ہے دوستان محترم اے نبی پاک سرکار دو عالم دی بیٹی ہے جیڑی ساری زندگی نبی پاک سرکار دو عالم دے غم دے اندر گزر گئی ہے میاں صاحب فرماندے نے لوگوں کے بے شک پتر مٹھڑے میوے ہوندے او لوگوں بے شک پتر مٹھڑے میوے ہوندے تے رونق ہوندی کر دی پر تھیاں جئی کوئی شے نہ محمد پر شمع پرائے کر دی پڑھیے لا الہ الا اللہ یا محمد سرور اگر ہو سکے تو جناب تقریر ختم ہو گئی ہے لیکن ہاتھ بلند کر کے پڑھ لو تاکہ اج جیڑی جناب والا محفل پاک دی ڈائری لکھی جا رہی ہے اے ڈائری جدو جناب مدینہ طیبہ دے اندر پہنچے اصال ثواب دا ثواب جناب جدو ملک ظروف صاحب دی روح نو پہنچے انہیں بھی ویکھن جناب میرے روح نو اصال ثواب واسطے آن والے اپنے ہتھاں نو بلند کر کے اللہ دا ذکر بیان کر رہے سن پڑھ لیجئے حق لا الہ یا محمد سرور صلی علی یا محمد سرور صلی علی تے اے دنیا ایک مسافر خانہ اوے ایک آوے ایک جان
مجال محمد تے اتھے پکے ڈیرے لا سبحان اللہ اللہ کریم